پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت اقلیتاں دے واسطے خطرناک ملک بنتا جا رہا ہے۔ مذہبی اقلیتاں کو بی جے پی دے زیر اقتدار آنے دے بعد وچ بھارت دے ریاستی طور دے اتے تشدد دا سامنا کرنا پے رہا ہے۔ مودی حکومت سن ایسے قوانین اور پالیسیاں بنائیاں ہیں جڑی منظم طریقے تھے مسلماناں اور دوئی اقلیتاں دے خلاف امتیازی سلوک کو اگے بڑھایا جا رہا ہے۔ مودی دے بھارت وچ مذہبی اقلیتاں کو دھمکیاں دتیاں جا رہی ہیں اور پریشان کیتا جا رہا ہے۔ انہاں دی مال جان اور عزت سارا کچھ ہندو انتہا پسنداں دے نشانے دے ہوتا ہے۔ مودی دے اقتدار وچ آنے تھے بعد تے مسلماناں عیسائیاں اور دوئی اقلیتاں دے اوتے ظلم و ستم دا سلسلہ بڑی حد تک بدیا ہے۔ مسلماناں اور دوئی مذہبی اقلیتاں دے اوتے حملے بھارت وچ ہر دیہڑے دا وتیرا بن گیا ہے۔ بھارتی موجودہ حکومت دا مقصد مسلماناں اور دوئی اقلیتاں کو پسماندہ اور حق رائے دہی تھے محروم کرنا ہے۔ مسلماناں کو بھارت بھر وچ تمام شعباں وچ امتیازی سلوک دا سامنا کرنا پے رہا ہے۔ بی جے پی دے سیاستدان عوامی طور دے اوتے مذہبی اقلیتاں دے خلاف باقاعدہ طور دے اوتے حملیاں دا مطالبہ کردے ہیں۔ بی جے پی حکومت کی طرف سے اختیار کی گئی فرقہ وارانہ پالیسیاں سن ہندو انتہا پسنداں کو اور زیادہ حوصلہ دیتا ہے۔ کئی ساری بین الاقوامی رپورٹاں وچ بھی بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف تشدد امتیازی سلوک کو دستاویزی شکل دیتی گئی ہے۔ مودی دی قیادت وچ بھارت ایک ہندو راشٹریہ اور فاشسٹ ریاست بن چکا ہے۔ مذہبی اقلیتاں دے خلاف تشدد اور امتیازی سلوک سن بھارت دی نام نہاد جمہوریت کو پوری دنیا دے سامنے بے نقاب کر کے دا ہے۔ بھارت وچ مسلماناں دی نسل کشی دے بارے وچ پوری دنیا جاندی ہے۔ بھارت وچ مسلماناں کو شدید جانی اور مالی خطرات لاحق ہیں۔ بھارت وچ مسلماناں دے اوتے بدھے ہوئے حملے عالمی برادری دے واسطے لمحہ فکری ہے۔ اقوام متحدہ سمیت بین الاقوامی برادری کو بھارت وچ مسلماناں دے خلاف نفرت انگیز جرائم کو روکنے دے واسطے اقدامات کرنے ہو سن۔ انسانی حقوق تے عالمی علمبرداراں کو بھارت وچ مذہبی اقلیتاں دے حقوق دے واسطے اگے آنا ہو سی۔